پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ اج پوری دنیا وچ عالمی یوم انسانی یکجہتی دا دیہڑا منایا جا رہا ہے۔ عالمی یوم انسانی یکجہتی دے اوتے مقبوضہ جموں کشمیر دے لوکاں دی آواز پوری دنیا تک پہنچانی فرض ہے۔ انصاف دے واسطے عالمی مہم چلانے والوں کو مظلوم کشمیریاں دے نال کھڑا ہونا چاہیے۔ ہر ذی شعور انسان کو مقبوضہ جموں کشمیر دے لوکاں دی جدوجہد دی حمایت کرنی ہوسی۔ کشمیر دے محکوم عوام دی حمایت وچ اٹھنے والی ہر ایک آواز مؤثر ثابت ہوسی۔ کشمیریاں دی حمایت انسانیت دی حمایت ہے۔ کشمیر وحشیانہ بھارتی قبضے وچ دن بہ دن تباہی دی طرف بڑھ رہا ہے اور فوری عالمی توجہ دی ضرورت ہے۔ کشمیری عوام اپنے حقوق کے واسطے جدوجہد کر رہے ہیں اور انہاں کو اسی دی وجہ تے سزا دیتی جا رہی ہے۔ حال ہی وچ بھارتی ریاستی دہشت گردی دی وجہ تے مقبوضہ جموں کشمیر وچ اور 5 کشمیری نوجوانوں کو بھارتی فوجیاں سن شہید کر کے دا ہے۔ آخر کدو تک عالمی برادری اور انسانی حقوق کے علمبردار اس حقیقت کا مشاہدہ کرتے رہتے ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ تعینات بھارتی دہشت گرد فوجیاں سن انسانی حقوق کو پیراں تلے روندے ہویا انسانی حقوق دی دجیاں مقبوضہ جموں کشمیر دے اندر بکھیر دتیاں ہیں۔ انسانی حقوق دی سنگین پامالیاں وچ ملوث بھارتی فوجی انہوں کو حاصل اختیارات تھے لطف اندوز ہو رہے ہیں۔ ان کالے قوانین افسپا، پبلک سیفٹی ایکٹ اور UAPA جیسے قوانین تھے۔ بھارتی حکومت سن مقبوضہ جموں کشمیر دے اندر بھارتی فوجیوں کو کشمیریوں کو قتل کرنے دے واسطے کھلم کھلی چھوٹ دے رکھی ہے۔ یہی وجہ ہے کہ بھارتی فوجی بے خوف ہو کے کشمیری عوام دا خون بہا رہے ہیں اور بنیادی انسانی حقوق پیراں تلے مند رہے ہیں۔ مودی حکومت مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق تے تمام تر اصولوں کو پامال کر رہی ہے۔ بھارتی فوجی جدوجہد آزادی وچ مصروف کشمیری عوام کو طرح طرح دی اذیت دے رہے ہیں۔ دنیا کو اقوام متحدہ دے منظور کیتے گئے حق خود ارادیت کے واسطے مقبوضہ جموں کشمیر دے لوکاں دی جدوجہد دی حمایت کرنی ہوسی۔ اقوام متحدہ کو کشمیریاں دے منصفانہ مقصد دی حمایت کر کے تنازع کشمیر کو حل کرانے دے واسطے اپنا کردار ادا کرنا چاہیے۔ مودی کو مقبوضہ جموں کشمیر وچ انہاں دے جنگی جرائم دی وجہ تے پوچھا جانا چاہیے۔ جد تک عالمی برادری منصفانہ طریقے تے مقبوضہ جموں کشمیر دے لوکاں دی حمایت نہ کرسی تو اس وقت تک اس خطے وچ امن کسی بھی صورت وچ نہیں آ سکدا۔